اللہ پاک نے عظمتاں دے مقام تے شان عطا فرمائے۔ حضرات کو توجہ کرنا ذرا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عظمت بیان فرمائی حیدر کرار دی، اور نبی پاک علیہ السلام دا فرمانے عالی شان سننا ذرا۔ سارے صحابہ شان والے نے، پر اللہ پاک نے علی نو عظمت دیتی ہے جدی بیوی فاطمہ زہرا ہے، جدے بیٹے حسنین کریمین نے۔ پورا گھرانے شان آڑا ہے۔ اللہ پاک نے مرتبہ عزتاں رفتاں بلندیاں شان و شوکت جاہ و جلال اللہ نے محبت پاک دے گھرانے لی رکھی ہے۔ اللہ کی جلال دی قسم ہے، جدو میرے پیغمبر دی بیٹی جوان ہوئی، آپ نے ابو بکر اور فاروق اعظم نے مشورہ فرمایا میں بیٹی دا رشتہ کرنا چاہنا، کنوں سمجھ دیو اس اہل اس لائق دونوں شیخین نے کیا؟ محبوب جی ساڑھا مشورہ ہے کہ فاطمہ تزارہ علی پاک کو رشتہ دے دے۔ نبی پاک نے شام فرمایا میرے کو رشتہ مانگے ہی نہیں۔ فرمانے محبوب جی ٹائم دے دیو۔ دونوں شیخین گئے، آدھو اختلاف سن جھگڑے سن، کوئی امت نو جوڑو لڑاؤ نہیں، فساد نہ کرو جھگڑے نہ کرو جوڑو۔ جا کے علی پاک کو کہتے ہیں تسی سرکار کو جا کے رشتہ مانگ لو۔ رشتہ مانگیا، نبی پاک فرمایا علی تو ٹھہر جا، پہلے میں اپنی بیٹی نہ مشورہ کرا گا۔ آج ساڈا دین اسی مشورہ دیا نہ کرتے، وہ دے نتیجے پھر غلط ہوتے۔ اللہ دین نو سمجھن دی توفیق عطا۔ حضور فرمایا البکر تستامر والسید تستاذن، کواری بیٹی کو والدین مشورہ لے، والسید تستاذن، اور جڑی بیوہ یا مطلقہ ہے وہ اپنے مشورے کے اندر زیادہ حق رکھ دیے کہ جو ماں باپ نے کہہ سکتی میرا اچھے کر دو رشتہ، چونکہ وہ مطلقہ ہوں دیے زیادہ خامل فوتنا زندگی گزاری ہوں دیے، اور جڑی ایسی عورت کا نکاح ہوئے ہی نہیں بکڑے، حضور فرمانے ذرا مشورہ کرنا۔ اور میرے نبی فرمایا اتنوہا سماتوہا، فرمایا جو ماں باپ پوچھے تو بچی خاموش ہو جائے نا، وہ دا چپ ہونے ہی اجازت ہے، وہ دا چپ ہونے ہی۔ نبی پاک علیہ السلام نے سیدہ فاطمہ پاک نے مشورہ فرمایا تے سیدہ پاک خاموش ہو گیاں، گویا خاموشی اجازت دیتے۔ نبی پاک علیہ السلام نے حیدر کرار دینا نکاح فرما دیتا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے کتنا عظیم جوڑا ہے، کتنا عزت عظمت مقام والا جوڑا ہے۔ نبی پاک علیہ السلام نے فاطمہ زہرا دے بارے فرمایا، آپ فرماتے ہیں فاطمہ بذات منی، فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، بذات منی، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، میرے دل دا ٹکڑا میری فاطمہ زہرا۔ اور نبی پاک فرماتے جنہیں فاطمہ نو تکلیف دیتی انہیں میں نو تکلیف دیتی، انج سمجھو نا نبی پاک علیہ السلام اتنا پیار کرتے، اتنیاں محبتاں کرتے رہے زندگی دی آخری ایام کے اندر۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں فاطمہ قیامت والے دن سب تو پہلے میرے خاندان دے اندروں تیرے نہ میری ملاقات ہوئے گی۔ اللہ پاک نے عظمت مقام عطا فرمایا۔ حضرات توجہ کرنا ذرا، نبی پاک علیہ السلام نے عزت عظمت بنا نوازیا ہے، اور نبی پاک نے تربیتاں کی فرمائیاں نے۔ حدیث پاک اندر نبی پاک فرماتے ہیں میری بیٹی جنہیں بھی پڑھتے رہنا ہے تے شام کو بھی پڑھنا ہے، آپ وظیفہ فاطمہ جس فاطمہ تزارہ دا وظیفہ جس نبی پاک علیہ السلام نے دسیا ہے۔ آپ فرماتے ہیں میری بیٹی صبح بھی پڑھنا ہے شام بھی پڑھنا ہے، یا حی یا قیوم، یا حی یا قیوم برحمتک استغیث اصلح لی شانی کلہ لا الہ الا انت۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں بیٹی دن میں پڑھنا ہے شام میں پڑھنا ہے، مانا کیے یا حی یا قیوم، اے حی القیوم جی برحمتک استغیث، اللہ میری زندگی دے ہر معاملے دے اندر ہی میری مدد فرما،
آج عقیدہ آج ایمان نبی پاک نے سمجھائے فرمایا پڑھنا یا حیو یا قیوم برحمتک استغیث یا اللہ میری مدد فرماؤ اصلح لی شانی کلہو اللہ میری سلام فرمایا کر اللہ میرے تے اپنا فضل کریا کر ولا طرفت عینی اللہ میں میرے سپرد نہیں کرنا اللہ اپنے سپرد رکھنا ہے اللہ میں میرے ذمے نہیں پاؤنا اللہ میں اپنے ذمے پا کے میری حفاظت کرنی ہے لا الہ الا انت اللہ میں فاطمہ الزہرا دا عقیدہ لا الہ الا انت اللہ تو الہ حاجت روائے مشکل کشائے لا الہ الا انت اللہ تیرے علاوہ اور الہ کوئی نہیں نبی پاک نے سلام نے تربیت فرمائی ہے اور نبی پاک نے دولتاں نہیں ویکھیاں کوٹھیاں مربع تے جگیراں نہیں ویکھیاں میرے نبی پاک نے امت دی عظیم خاتون عظیم بیٹی فاطمہ الزہرا دے نکاح کیتا ہے تے میرے نبی نے دین ویکھیا ہے کی ویکھیا اسی کی ویکھیا اسی ویکھنے گھر چنگا چھوٹی چھوٹی بڑی ٹینڈر پیا ہے منڈے کو ایف اے بی اے کیتا ہے ہم نے پڑھیا ہے کدے کسے سوال کیتا ہے میں نے اپنے دل تے ہاتھ رکھ کے دسو کہ بچہ نمازی ہے کہ نہیں بچہ دیندار ہے کہ نہیں اس گھر دے اندر دین ہے کہ نہیں جدو دولتاں ویکھ کے کرنے آتے پھر لوگ روندے نے پچھتاندے نے دین سب کوئی نہیں پریشانی بڑی ہے جدو تو نبی پاک دے آنکھیں لگے ہی نہیں تینوں سب کیویں آنا بھائی میرے نبی نے فرمایا فاظفر بذات الدین جدو رشتہ کرنا ہے دین ویکھنا ہے اسلام ویکھنا ہے میری شریعت ویکھنی ہے آج بنیادی اصول قاعدہ قانون کعبہ دے رب دی قسمیں میں ممبر رسول تے بیٹھ کے گل کرنا اگر چاہتے ہو تہاڈیاں بیٹیاں خوشحال رہن اگر چاہتے ہو تہاڈیاں بیٹیاں خوش خرم رہن انہاں دی زندگی آسان ہوئے ترو تازہ رہن تے پھر دین ویکھ کے رشتے کرو اللہ انہوں زندگی دے اندر سکھ اور چین نصیب فرمائے گا تے جدو دین ویکھنا ہی نہیں دنیا دی دولت ویکھنی چٹ کڑی دا پرچھاواں ہے کئی مربیاں والے انہاں دی اولاداں بیچ کے فارغ تے کئی مرلیاں دے مالک نہیں سن مربیاں دے مالک اختیار کدے کو بولو کدے کو اسی پتہ نہیں کیڑے چکر میں پیا منڈا نوکری لگیا کہ نہیں لگیا جڑے نوکری نہیں لگے بھوکے مر گئے اپنے بیٹیاں دی تربیت کرو دین لے کے آؤ اپنی بچیاں دی تربیت کرو میرے نبی نے تربیت فرمائی ہے امت دی عظیم خاتون سبحان اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کو غلام آئے حیدر قرار فرماتے نے فاطمہ تیرے ابا جان کو غلام آئے نے تو تقسیم کر رہے ہیں میں پانی بھر کے لیانا مشکا پانی دیا میری کمر درد کر دیے تے تو سارا دن چکی پینی ہے تیرے ہتھاں دے چھالے بڑے آج ہی امت دی عظیم خاتون جا نبی پاک کو درخواست کرو سانو غلام دے دیں سانو ایک تاکہ تھوڑی جی آسانی ہو جائے تو جی مطالبہ جائز ہے کہ نہیں سبحان سرکار مدینہ جناب محمد الرسول اللہ ذرا ذوق بڑا میں نے پتہ لگے جاگ دے بیٹھو محبت تے پیار دینا درود پاک پڑھو جناب محمد دل جان جدے نالان آئے خدا نام محمد سونا ہے دل جان جدے نالان آئے خدا نام محمد سونا ہے
اللہ کنا شان عطا فرمائے دن حشر دے لوگ کی رول ویسن نبی امتانو اتے بھول ویسن اتے کم ساڑے جنہیں آنا ہے ادا نام محمد سونا ہے اللہ پاک نے میرے پیغمبر کو شان دیتی ہے جب سیدہ فاطمہ تزائیاں آگے ارنا کر دیا نے محبوب جی میرے ہتھاں میں گزرا چکی چلا چلا کے میرے ہتھاں دے چھالے بن گئے نے محبوب جی سارا دن چکی چلانیاں کم کرنیاں یعنی مشکاں پانی دیاں بھر کے لے آندے نے کدے میں بھی مشکاں پانی دیاں بھر کے لے آندیاں علی پاک دے کندیاں تے نشان نے میرے کندیاں تے نشان بڑھ گئے نے مشکی دے دے اے محبوب جی سانو ایک نوکر دے دیو ایک غلام دے دیو صدقی سونے تیری عزت تو تیری عظمت تو تیری شان تو سونے تیرے مقام تو قربان جاواں نبی پاک علیہ السلام پتہ نے بیٹیاں دی تکلیف کنی ماں باپ محسوس کرتا ہے میرے نبی اکھاں دے نال چھاتے ویکھ لینے نبی پاک فرماتے نے بیٹی میں تو ایک ذکر دسنا وظیفہ دسنا آؤ ذکر پڑھیا کر وظیفہ پڑھیا کر اللہ پاک تیرے دل دیاں تھکاوٹاں دور فرمائے گا آج نبی پاک علیہ السلام دی سیرت پاک ہوئے اسی کدے لوگاں نو رب نال جوڑے ہی نہیں کدے اسی یہ سوچے ہی نہیں اولاد نو رب نال جوڑیے لوگاں دے آسان لوگاں دے امیداں لوگاں دے آسرے درختاں کو ڈرنیاں شجراں کو ڈرنیاں حجراں کو ڈرنیاں توید لے کے تویداں دیا دکاناں دے پھرنیاں تیرے گھر جڑا تیاں پاریاں دا توید پیا ہے کالے واسطے تو ایک صورت لکھانا ایک آیت لکھا کے گالے چھپانا ہے ایک 6666 آیات نے انہوں نے کدے ویکھے ہی نہیں قرآن کس حالے پیا کدے تصور ہی نہیں کیتا بے رب دی چٹھی میں کھولا ویکھا پڑھا نبی پاک فرمایا جڑا اس چٹھی دی آج جڑی رب دی چٹھی ہے نا قرآن پاک اے قرآن پاک اللہ دی چٹھی حضور فرمایا جڑا جمعہ والے دن سورہ کاف دی تلاوت کرتا ہے نا میں اللہ دا نبی آندا پیا اللہ دے اٹھاں دناں وچ روشنی پیدا فرما اللہ نور پیدا فرما دے اللہ خیر برکت پیدا فرما دے نے کہ ڈاکو کھا کام میں 10 منٹ 15 منٹ لگتے ہیں سورہ کاف دی تلاوت پورا ہفتہ ہاتھاں دے ہاتھ مارنا ہے ادھر چنگا نہیں سورہ کاف دی تلاوت کر جمعے والے دن اللہ تیری دکان مکان گھر کے اندر برکت رحمت رونق نور روشنی پیدا کرے گا اپنی اولاد نو پڑھا بیٹیاں نو تربیت کر خدا دی قسم ہے اگر اولاد دی تربیت دین والی کرے گا تو بڑھاپے دے اندر رہے گا اللہ تینو دنیا تے اس تربیت دا صلہ عطا فرمائے اگر نہیں تربیت کرے گا اگے تے یورپ میں جو اولڈ ہوم سن ہونے تے پاکستان میں شروع کر لگے کیا بڑھا ہے گا چوکے سٹ آن گے یہ کون پیشاب صاف کرے پخانے صاف کرے ان کون واش روم میں لے کے جائے میں اتنے اپنے علاقے دے ایک بڑے وڈیرے نواب نو جاننا سال پورا 2 سال ہڈیاں رکھتا رہا وہ دے پتر وہ دے لاگے نہیں سن جاندے کہ نوکر رکھیا سی یہ صاف سو کر چکا نواب سی علاقے دا بڑا نام جدو دین والی تربیت نے کہ باپ دی نوکری کراں گا خدمت کراں گا تے نبی پاک فرمایا باپ راضی تے رب راضی جدو تربیت ہی نہیں دین دسے ہی نہیں پڑھائی واسطے باہر کھلاتے نہیں باہروں جا کے پڑھو وہ قرآن تو بڑی کائنات ہے کیڑی پڑھائی ہے خدا دی قسم ہے جتھے ڈاکٹر حکیم طبیب سائنسدان پروفیسر انجینئر جواب دے دیندے نے اتھوں اللہ اس قرآن دی برکت دے لوگوں کو شفاواں عطا فرماتا
آخر دے جوان دے ہوتے اللہ مہربانی کرے پہلے کتھے سو اللہ سانو دین دی سمجھ عطا فرما اچھی آمین تیرا آمین کار مدینہ جناب محمد الرسول اللہ نبی پاک علیہ السلام نل پیار کروا لو توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام فرماتے ہیں بیٹی غلام تے کوئی نہیں میں تنوں وظیفہ دسنا میری بیٹی پڑھیا کر اللہ تیری تھکاوٹاں دور کرے گا سیدہ پاک ناراض نہیں ہوئے تربیت دا سرے غصے نہیں ہوئیاں یہ نہیں کیا محبوب جی میں نے غلام کیوں نہیں دے دے نبی پاک فرماتے ہیں بیٹی جدو سارا کم کا سارا دن کم کرنی ہے جدو عشاء دی نماز پڑھ کے تے مسلم نے عشاء دی نماز پڑھ کے اپنی چارپائی تے لیٹن ہونی ہے آپ فرماتے ہیں میری بیٹی فاطمہ میرا لخت جگر نور نظر حسنین کریمین دی والدہ محترمہ میری بیٹی تو تیتی برا پڑھنا سبحان اللہ تیتی برا پڑھنا سبحان اللہ تیتی برا پڑھنا الحمدللہ چوتی برا پڑھنا اللہ اکبر کنا کو کھا کر دے میں نے دسو ایمانداری نہ کنا کو کھا کر دے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر نبی پاک فرماتے ہیں تیتی برا یعنی بندہ کم کار کیتا ہے دکھ آئے یا سکھ آئے بندہ رات نو سون لگیاں پڑھتا ہے سبحان اللہ تیتی برا کہندہ اللہ تو پاکے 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 تیتی مرتبہ بندہ کہندہ ہے آسمانہ تو آواز ہوتی میرے بندے میری بندے تو تیتی برا میں دعا کیا ہے اللہ سونیا تو پاکے رب آتا ہے میں تینوں گناہ تو پاک کر دیتا ہے اور تیتی مرتبہ کہنا الحمدللہ مانا کیے اللہ تعریف تیری ہے باقی کہانیاں نے قصے نے جھوٹیاں داستانہ نے الحمدللہ اللہ تعریف تیری ہے اللہ جی عزت تیری ہے اللہ حمد تیری ہے ثنا تیری ہے چوتھی مرتبہ کہنا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ کائنات نالو بڑا ہے اللہ آلہ ہے اللہ عرف ہے اللہ بلند ہے اللہ شان والا اللہ مقام والا اللہ استام والا اللہ بلندیاں والا نبی پاک فرماتے ہیں میری بیٹی یہ پڑھ کے تے اپنے دونوں ہاتھاں تے پھوکا مارنا ہے اپنے دونوں ہاتھ اپنے جسم دے پورے حصے تے جتھے جتھے تیرے ہاتھ جا سکتے ہیں اپنے جسم تے نہ ہاتھاں نو پھیر لینا ہے میں اللہ دا نبی گارنٹی دیندا پیا اللہ تیرے دل دیاں تھکاوٹاں دور فرمائے گا اللہ تیریاں تھکاوٹاں دور فرما دے گا حضرات نبی پاک میں پیار کرنا دو توجہ کرنا ذرا نبی پاک نے تربیت فرمائی اور تربیت دا سر کی توجہ کرنا ذرا نبی پاک دے کل سیدہ فاطمہ پاک تشریف فرمانے نبی پاک دے سامنا رکھتے جگر نور نظر سیدہ پاک تشریف فرمانے ہمیں ٹھک ٹھک دی آواز آئیے سیدہ پاک جا کے چھپ گئیاں لہدہ جا کے چھپ گئیاں نبی پاک فرمانے بیٹی کیوں چلے گئی ہو کیوں جا کے چھپ گئی ہو کیوں پردے دے پیچھے چلی گئی ہے عرضہ کر دی سونے آؤ ٹھک ٹھک دی آواز آندی بھی ہے لگتا جی میں کوئی بندہ ہوندہ پہ ہے اس واسطے میں پردے دے اندر چلی گئی ہوں میرے نبی فرماتے ہیں میری پیاری بیٹی ہوتے میرا نبی نہ صحابی ہے عبداللہ ابن ام مکتوم ہوندہ پہ ہے ہوتے اکھاں تو نبی نہ ہے انہوں تے نظر کوئی نہیں ہوندہ تے نبی نے تو پردہ کرن لگی ہے عرضہ کر دیا نے سونے آج تربیتاں انج دیاں ہوندیاں جے غیرت والیاں دیاں انج دیاں ہوندیاں جے با پردہ دیاں انج دیاں ہوندیاں جے با کردار دیاں جڑیاں ماپیاں دی عزت تے تاج بن دیاں نے جڑی ماپیاں دی قدر دا ذریعہ بن دیاں نے نبی پاک مرضہ کر دیاں نے سونے نبی پاک جی تہاڈا صحابی تے نبی نہ ہے میں تے اکھاں والیاں مینوں تے اللہ نے اکھاں دتیاں نے میں سیدہ فاطمہ نے چاہتی پرائے بندے تے میری نظر پہ جائے میری اکھاں پرائے بندے تے پہ جان حضرات کون فاطمہ الزہرا رضی اللہ تعالی
نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ نبی پاک دی بیٹی حیدر کرام دی زوجہ محترمہ حسنین کریمین دی اماں جان سیدہ فاطمہ زہرا فرماندیاں نے علی جی جدوں میں فوت ہو جاواں میرا جنازہ رات نوں اٹھایا جے آسوں سیرت فاطمہ زہرا حضرات نبی پاک دی بیٹی نبی پاک دی گھرانے دی تربیت اور اسلام دیکھو ذرا عرض کرتیاں نے علی پاک جی رات دے ہنیرے دے اندر میرا جنازہ اٹھانا ہے نال روشنی دا انتظام نہیں کرنا دیوے بتی دا انتظام نہیں کرنا آپ فرماتے ہیں علی فرماتے ہیں فاطمہ کی گلے کیوں انیاں گلنا فرماتے ہیں علی پاک سن لو ذرا میں جدو دی محمد دے گھر جوان ہوئیاں میں نو آج تک پرائی اکھ نے دیکھیا نہیں میں محمد دا لخت جگر نبی پاک دا لخت جگر جانیاں پرایا بندہ میرا کفن بھی نہ ویکھے پرائے بندے دی نظر میرے کفن تے بنا پہ رات دا ہنیرا ہوئے رات دی تاریکی ہوئے رات دے سناٹے دے اندر میں نو قبر دے اندر اتارنا ہے روشنی دا انتظام نہیں کرنا میں محمد دی بیٹی چاہنیاں میرے جنازے دا کفن میں کوئی نام دیکھ جائے محرم الحرام کی سبق کیا اہل بیت تو حسین پاک اپنے معصوم بیٹے وہ دی بیعت چکی ہے تے میرا حسین باویلا نہیں کرتا شور و گل نہیں کرتے قبر کٹ کے لخت جگر نو دفنا کے فرماندے اللہ میں تیرے فیصلے راضی ہوں آج پیغمبر دے گھرانے دا کردار آج محمد پاک دے گھر والیاں دی سیرت اللہ سانو سچا پیار نصیب فرما حضور دے گھرانے دا بروٹی نہیں اللہ میری ماما بہنوں نو سیدہ فاطمہ دی سیرت اور کردار نصیب ساڈے گھراں وچ رواج ہی کوئی ایک گل ہی کوئی وہ جیسی پکے سچے عاشق سنی وہابی دیوبندی شیعہ دین دے ٹھیکیدار اللہ ساڈے گھراں نوں دین والا بنا سرکار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جناب لخت جگر سیدہ فاطمہ دی سیرت سنوا لو تفسیرہ مادہ لکھیا ہے قیامت والے دن جدو سیدہ فاطمہ پرسرات تے جان گیا اللہ کریم انبیاء آرڈر کرے گا نظرہ چکا لو اپنی نظران دے اندر نیمی پا لو محمد دی بیٹی گزرن لگی ہے آج ایک کردار نبی پاک دے گھرانے داؤ اللہ پاک نے عظمت دے شان دے مقام عطا فرمائے حضرات توجہ کرنا ذرا نبی پاک نے سلام دل پیار کرنوا لو اے نبی پاک دا گھرانا ہے ہوا عظمت سننا لی پاک دی تے میں گل مقام آؤ اللہ ذوالجلال دی قسم ہے آپس دے اندر بھی صحابہ دا پیار محبتہ سن آپس دے اندر بھی عزتاں والے تے شرمہ والے سن ایک دوجہ دی قدر تے عزت تے حیا کرنوالے سن نبی پاک علیہ السلام نے صحابہ اکرام دا جدو بھائی چارہ قائم فرمایا نبی پاک نے بھائی بنا دیتے وہ خاتم مدینہ تے علی پاک کلے رہ گئے غمگین ہوئے پریشان ہوئے نبی پاک فرماتے ہیں علی درا علی کیوں پریشان ہے محبوب جی تو سارے انہوں بھائی بناتا تے میں کلہ رہ گیا آپ فرماتے ہیں علی تو کلہ نہیں محمد تیرا بھائی ہے علی تو کلہ نہیں محمد پاک تیرا بھائی ہے حضرات توجہ کرنا ذرا کون علی پاک نہ سن کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندا ہے او جدا کردا ہے تے سبحان اللہ کہہ چھڈو پھر کہہ چھڈو نہ سن کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندا ہے جنوں مومن دا میں
सच आखां ते आका दा वीर आखां, सच आखां ते आका दा वीर आखां, जिहड़ा काफिरां नूं तड़पांदा है ते दिल मेरा ठर जांदा है। ना सुन के अली मौला दा ते दिल मेरा ठर जांदा है। तू इंज दा यार मिजाज बना, हैदर नू सिर दा ताज बना। एवें नफरत ना करया करो, गिले ना करया करो, इल्जाम ना दिया करो, मंदा ना बोलिया करो, एवें गालियां ना करया करो। तू इंज दा यार मिजाज बना, हैदर नू सिर दा ताज बना, हैदर नू सिर दा ताज बना। मुनकिर वैरी सड़ जांदा है ते दिल मेरा ठर जांदा, ना सुन के अली मौला दा ते दिल मेरा ठर जांदा है। और बड़े प्यार वाला जुमला करना चाहना, जिन्नू हैदर दे नाल प्यार नहीं, सौ रब दी जन्नत दा हकदार नहीं। अल्लाह दी कसम अली पाक ना प्यार नहीं करता, उन्होंने किवें जन्नत मिल सकती है। जिन्नू हैदर दे नाल प्यार नहीं, सौ रब दी जन्नत दा हकदार नहीं। नबी पाक अलैहिस्सलाम ने एक सहाबी के बारे फरमाया, जिहड़ा उस्मान नूं मंदा बोले मुहम्मद जनाजा नहीं पड़ेगा, जिहड़ा मेरे किसी सहाबी नाल दावत करे उन्होंने मेरे हौज़े कौसर दा जाम नहीं मिलना। क्योंकि अल्लाह रिश्ते ही इंज दे बनाए सन, अल्लाह मुकाम दे शान इंज दा बनाया सी। अली सोना पै करदा नाले फातिह खैबर दा, जग सर जानदा ए वहाबी नौकर हैदर दा। इस वास्ते सारे नौकर ने, सानू लोगों ने शायद मानते नहीं, इस वास्ते साडी तो मजबूरी है कि असीं तुहानू पहले ये बाबर कराइए भी नहीं भाई ये कहानी है, ये कूड़े दास्तान। हाँ, अल्लाह की मखलूक चो किसी को रब ना मिलाना, अल्लाह अल्लाह है, नबी नबी है, अली अली है। आपस की गल करके भी याद जावा, सिद्दीक उमर मिसाली हैं, अली गनी निराले हैं। सारे बोलो फिर गल मुकाइए, सिद्दीक उमर मिसाली हैं, अली गनी निराले हैं। अल्लाह उनका वाली है और वो अल्लाह वाले हैं। मुख्तसर बताऊं तुमको अज़मत सहाबा की, मुख्तसर बताऊं तुमको अज़मत सहाबा की। अल्लाह का कुरान देखो, अल्लाह का कुरान देखो, जगह जगह हवाले हैं। सिद्दीक उमर मिसाली हैं, अली गनी निराले हैं। अल्लाह उनका वाली है और वो अल्लाह वाले हैं। नबी पाक इस्लाम दे परवाने हो, अल्लाह पाक ने मेरे पैगंबर दे घराने नूं अज़मत अता फरमाई। इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रिजसा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा। अल्लाह ईमान इस्लाम ते मौत नसीब फरमाए, अल्लाह जिंदा रखे ते ईमान इस्लाम ते रखे। अल्लाह जो मौत आए इज्जत दी, गैरत दी, शहादत वाली, हुसैन पाक वाली मौत नसीब फरमा।